دعا فرماؤ اللہ پاک سڑے سارے دی اج دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول فرما کے سڑے سارے دی نجات دا ذریعہ بنائے۔ بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد پڑھ لو نبی علیہ السلام دا نام آئے نا چپ نہ رہا کرو، درود پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم۔ پیارے پیغمبر علیہ السلام دی عظمت شان رفت حوالہ دے نال چند اشعار پیش کرانگا اور آخر تے خلیفہ اول جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان عظمت رفت حوالہ دے نال چند اشعار پیش کرانگا بڑی محبت دے نال۔ ابتدا دے اندر ایک بات ذہن نشین فرما لو کہ جدوں کوئی فکرہ چنگا لگے نبی علیہ السلام دی شان بیان کی دی جائے نا تو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر یہ ترانے پڑھتے رہا کرو، چپ نہ رہا کرو۔ کی آکھنا ہے؟ بولو کی آکھنا ہے؟ سبحان اللہ یہ ترانہ پڑھنا ہے بڑی محبت نال میرا ساتھ دے آجے۔ ماں حلیمہ جدو آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو لے کے آئیاں تے ماں جی دے الفاظ کی نے، جذبات کی نے، شاعر نے اپنی زبان اندر نقل کیتے تے آندہ ہے آکھے حلیمہ اے ہویا کمالے، کیا دیو سبحان اللہ؟ میرا آخر تک ساتھ دیو گے؟ بولو کہو سبحان اللہ۔ ذرا ایک باری نا بکنا جو ہاتھ بار کٹ کے بیداری دا ثبوت دیو، کہو سبحان اللہ بڑی محبت نال۔ آکھے حلیمہ اے ہویا کمالے، آکھے حلیمہ ہویا کمالے، آکھے حلیمہ ہویا کمالے، جیتا ملی کوئی نہیں او ملیا لالے، جیتا ملی کوئی نہیں او ملیا لالے، آکھے حلیمہ ہویا کمالے، جیتا ملی کوئی نہیں۔ اور ماں جی کی کمال ہویا دسو تے سینہ کی کمال ہویا تے ماں جی کی آندیاں نے اے حسدات ہوندی، حسدات ہوندی سجری سویرے، حسدات ہوندی سجری سویرے، اتے خیر ہووے جتے رکھ دا پیرے، اتے خیر ہووے جتے رکھ دا پیرے۔ کیوں؟ جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں، جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں، آکے حلیمہ ہویا کمالے، جیتا ملی کوئی نہیں اوہ ملیا لالے، جیتا ملی کوئی نہیں۔ اور ماں جی دے جذبات کی نے، ماں جی دی آمینہ دے لال علیہ السلام نال محبت کی ہے۔ میں فکرہ پیش کرن لگاوا اللہ دی قسمیں بڑا محبت بریا جملہ، جنو جنو کالی کملی والے نال پیارے، اے فکرہ سن کے کوئی زبان خاموش نہیں رہے گی، آمینہ دے لال دی شان سن کے چپ نہیں رہنا۔ ماں جی دے جذبات کی نے، ماں جی دی محبت کی ہے، تسا اپنی محبت اظہار کرنا ہے۔ ماں جی کی فرماندیاں نے میں اس وچ تے سکیاں وچ، اس وچ تے سکیاں وچ کتے ونڈ نہیں کیتی، اس وچ تے سکیاں وچ میں کتے ونڈ نہیں کیتی، تو جو اس وچ تے سکیاں وچ میں کتے ونڈ نہیں کیتی، اینو سون لگیا کتے کنڈ نہیں کیتی، اینو سون لگیا کتے کنڈ نہیں کیتی، جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں، جیڑا سب تو سونا ہے انہوں لے کے آئیاں، آکھے حلیمہ ہویا کمال، جیتا مل کوئی نہیں۔
جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی سب کو رضی اللہ تعالی ان دی شان عظمت رفعت والے نال دو شان بڑی محبت دے نال منو تا گل میری ساری سچی ہے کہہ دیو نبی علیہ السلام نے پتہ کی فرمایا جیڑا بندہ ایک بار سبحان اللہ کہندا ہے کنی بارا بولو ایک بارا اللہ او دے واسطے جنت اندر کھجور دا درخت لا دیندے نے تے تساں سبحان اللہ آکھنی جے کہ کی کر لو آنے جے کہو سبحان اللہ بڑی محبت دے نال منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہی گل ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہی گل ساری سچی ہے سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچیاں نواباں وچوں عائشہ دی بابا دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہی گل ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہی گل ساری سچی ہے یار یارا تو جدا نہیں ہو سکتے یار یارا تو جدا نہیں ہو سکتے کدرے نہ دے بکرے راہ نہیں ہو سکتے کدرے نہ دے بکرے راہ نہیں ہو سکتے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے رب دے قرآن دی گواہی سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہی گل ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہی گل ساری سچی ہے توجہ کر دے جانا موٹیاں تے چک غار چ پہنچایا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی موٹیاں تے چک غار چ پہنچایا موٹیاں تے چک غار چ پہنچایا اذ ہما فی الغار خدا نے فرمایا اذ ہما فی الغار خدا نے فرمایا موٹیاں تے چک غار چ پہنچایا اذ ہما فی الغار خدا نے فرمایا آقا دے یار پیارے منو سارے دے سارے رب دے قرآن دی گواہی سچی ہے منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے وہی گل ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اور توجہ کرتے جانا بڑی محبت نال بڑے پیار دے نال کہ سوچ بول دی تے خیال بول دائے سوچ بول دی تے خیال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے سوچ بول دی تے خیال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے ہر جگہ رب دا کمال بول دائے عرض و سما دی سجاوٹاں دے اندر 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 مدنی دا حسن و جمال بولتا ہے مدنی دا حسن و جمال بولتا ہے جتے جتے عمر تے صدیق بول دینے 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 صدا ہوتے کفر تے زوال بولتا ہے صدا ہوتے کفر تے زوال بولتا ہے توجہ توجہ بڑی توجہ صدا ہوتے کفر تے زوال بولتا ہے
پیار کدے دلاں وچ چھپیا نہیں دوستو پیار کدے دلاں وچ چھپیا نہیں دوستو پیار کدے دلاں وچ چھپیا نہیں دوستو کعبے اُتے چڑھ کے بلال بولدا اے